علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ دا حکم ہویا آکھیا سونیا سونیا اللہ دے نبی دی میں تانوں رؤوف الرحیم بنا کے بھیجے اللہ تعالیٰ نے میرے نبی نو میرے ابیرا 2 بیٹے عطا کیتے نے 4 بیٹیاں عطا کیتیاں نے میرے نبی دا ایک بیٹا وے جدا نام ابراہیم ہے عمر بڑی تھوڑی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اج اپنے بیٹے نو ہاتھ دے اندر پکڑے آوے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنا بیٹا ہاتھ دے اندر پھڑے آوے ماپیاں دے کولوں بیٹے دی تکلیف ویکھی نہیں جے جاندی میرے آقا نے ویکھیا تے آسماناں ول چہرہ اٹھایا اللہ سونیا میں کدی طائف اندر بھی نہیں ڈولیا میرے اتے گنجیاں اوجریاں سٹھیاں گئیاں سونیا میں نہیں ڈولیا اللہ منو طائف اندر پتھے مارے گے اللہ میں ڈولیا کوئی نہیں اللہ میری بیٹی دے پیٹ اندر نیزے مارے گے میں ڈولیا کوئی نہیں اللہ سونیا میرا پتر تے ایک کافر منو کو کہن گے تیری نعوذ باللہ نسل ختم ہو گئی ہے اللہ میرے بیٹے نو شفاواں دے دے اللہ میرے پتر نو شفاواں دے دے بیٹا بیمار ہوئے نا تے باپ ڈاکٹران دے ترلے کھر داوے ہمدہ ڈاکٹر صاحب میرا مکان وک دے تھے وک جاوے میری دکان وک دیئے تھے وک جاوے ڈاکٹر صاحب میری جائداد وک دیئے تھے وک جاوے اے دعا کرو اللہ میرے بیٹے نو شفاواں دے دے میرے ابیراؤ پچھلے دنہ میں وکھے آناؤ کل دی گل اٹلی دے اندر ایک کشتی پانی دیاں تیواں دے اندر ڈوب دی جا رہی ہے ڈوب دی جا رہی ہے 21 نوجوان فوت ہو گئے نے انام دے ذہن اندر خیال ہے اسی ملک کو باہر جاواں گے تے جا کے پیسہ کماواں گے 21 نوجوان پانی دیاں تیواں اندر ٹر گئے نے انام دے ماں باپ روندے ہوئے نظر آتے نے اولاد دا صدمہ ماں پہ ہم دے کولوں میں کھیا نہیں جے جاندہ جوان پتر دا لاشا کر دے اندر آوے نا سجے پاسے باپ بیٹھ جاندہ میں کھپے پاسے ماں بیٹھ جاندی ہے تے ایدے سرانے دی بیوی بیٹھ جاندی ہے تے سامنے دے بھائی کھڑے ہو جاندے نے تے ماں کہی دیئے پتراؤ اگر منو پتہ لگ جاوے کہ میری سانساں بنڈیاں جان گیاں میں اپنی ساما تینوں لا دے ماں تے پتر باپ رو کے آمدہ پترہ منو پتہ لگ جاوے اے ساری جائداد ویک کے تیری جان بچ دیئے میں لان واسطے تیار آؤں میرے ابیراؤ روم دے رہ جاندے نے ماں باپ جنانو جنام دے جوان بیٹے فوت ہو جاندے نے انج میرے آقا دا بیٹا ہتھا دے اندر مرضیاں دا مالک میرا اللہ ہے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دینے کئی میت نو نہلا رہے نے کتے سیرے گانے پہ بان دینے کئی قبران وچ دفنا رہے نے کئی کرسیاں تے چار بیٹھے نے کئی کدے دے چار گئے پھٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اینج میرے آقا دا بیٹا ہتھاں دے اندر فوت ہو جاندہ وے اکھاں بند ہو گئیاں نے آقا فرمام دے نے اِنَّا لِلَّهِ الیہ راجعون میرے نبی دا لخت جگر فوت ہویا وے انہوں دفن کیتا گیا نا تے میرے آقا ایک ہفتے دے اندر قبرستان دے اندر جایا کر دے میرے آقا علیہ السلام نو اللہ دا حکم ہویا آکھیا سونیا سونیا اجرے ٹور جاندے میں انہاں دیاں قبران تے جا کے دعا کریا کر اے تیرے ماں باپ آج کئی دنیا تو چلے گے اے چند دن پہلے میں ویکھے آوے قبرستان نام دے اندر پانیاں دی وجہ تو کئی قبرہ ٹوٹ گئیاں اے سوشل میڈیا تے میں ویکھے قبر ٹوٹ گئی تے میں ویکھے اللہ دی قسم اکھاں اندران سوا جاندے نے اے تیری تے میری حقیقت قبرستان اندر پئی ہے اے بڑیاں بڑیاں چدرہٹا مالے
قبرستان دی زینت بن گئے بڑے بڑے چودھری قبرستان دی زینت بن گئے بڑے بڑے وزیران دیاں کپڑا آج قبرستان دے اندر پیاں نے اے چند دن پہلے میں ویکھیا تے میری آنکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں اللہ ذوالجلال دی قسم اے سیلاب آیا پانی دا اے بارشاں ہو رہیاں نے ایک قبر نوں میں ویکھیا قبر دے اندر پانی جا رہے ہیں اس قبر دے اندر کسی نے کیمرہ اندر کیتا ہڈیاں دی بھوک قبر دے اندر پئی ہے اور جدو زندہ سی پتہ نہیں کنا کودا پروٹوکول ہوئے گا جدو زندہ سی پتہ نہیں کنے گن مان لے کے لگا پھردا ہوئے گا جدو زندہ سی پتہ نہیں کنیاں لوکاں نو تڑیاں لاندا ہوئے گا جدو زندہ سی پتہ نہیں کتنے غرور اندر چلدا ہوئے گا آج قبرستان دے اندر جنازے پینے اے پانی قبراں دے اندر جا رہے آوے کوئی تیری قبر تے دعا کرنے واسطے بھی نہیں آئے گا میرے آقا علیہ السلام قبرستان دے اندر گئے نے ویکھیا ایک بی بی ہے قبر تے بیٹھی آنسو بہا رہی ہے میرے آبیرہ روئی جا رہی ہے آقا فرماتے نے بی بی اس بیری اتق اللہ بی بی صبر کر جا رب تے کولوں ڈر جا بی بی کہہ دیئے سونیا میں تانوں پہچانیا کوئی نہیں جڑا صدمہ میرے تھے آیا وے اگر تیرے تے آؤندا تے میں ویندی کیویں صبر کرنا میں میرے آقا آ جاندے نے کسے دسیا اماں جی تانوں پتہ نہیں جڑا صبر دا کہہ رہا سی نا او کوئی عام نہیں آمین نام دا در یتیم محمد سی صلی اللہ علیہ وسلم اماں نے سنیا میں چل دی میرے نبی دے کول آئیے آکے انج ہاتھ بننے نے سونے آمنو معاف کر دے آجے اللہ دے نبی منو پتہ نہیں چلے آخام اندر اللہ دے رسول میرا خامد دنیا تو چلا گیا اللہ دے نبی منو اللہ نے ایک بیٹا عطا کیتا میں رب دے سامنے رو کے اپنے بیٹے نو اللہ دے کولو منگیا اللہ دے نبی میں اودو تک کھانا نہیں سا کھام دی جدو تک میرا بیٹا نہیں سی کھام دا اللہ دے پیغمبر میں اپنے پتر نال بڑی محبت کرنی سا اپنے بیٹے دیاں سامان دے نال سامان لینی سا اللہ دے نبی دی میرا خامد تر گیا میں بیوہ عورتا ایک بیٹا میں سہارا سمجھیا سی اللہ تو بعد میرا سہارا بن جائے گا اللہ دے رسول میرا پتر فوت ہو گیا اے ماں باپ فقیرہ ہارول جاندے نے جنہ دے جوان بیٹے ٹھر جاندے نے پیاندی اللہ دے نبی جدوں دا میرا بیٹا فوت ہو ہے سونیا صبر نہیں آؤندا اے جوان بیٹے دی مجد جوان پتر دی موت ماں باپ دی قبر نو جھکا دین دیئے تے میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی تیرا پتر ٹھر گیا میں محمد نے دو بیٹیاں نو قبرستان دی زینت بنایا اے دنیا دا نظام رب دا دنیا دے ججاں دا فیصلہ بدل سکدا دنیا دے وکیلاں دا فیصلہ بدل سکدا اے دنیا دیاں عدالتاں دے فیصلے تبدیل ہو سکدے نے کائنات دے بادشاہ دی عدالت دے اندر